اللہ سہیں جو محبوب دی محبت دے بارے آکھے سارے کنو چنگی چیز ہے حضور دی محبت عشق علی برات سہیں جے اگر عشق حضور دا سارے کنو چنگائیں والا کوئی دکان دا دسے ہاں جتھا عشق حضور دا وکدا ہوئے اسیں گھنو عشق حضور دا روحے وے جو دسا چاہ والا آخری بندے تک سبحان اللہ زور دا کھو نبی سہیں دے رنگے ہوئے یاد رکھو جے میٹرک کرنا ہوئے ول ماسٹر کنے بنی دے جے قرآن پڑھنا ہوئے ول کہیں حافظ کنے بنی دے تے جدہ عشق حضور دا گھننا ہوئے ول کہیں کامل کنے بنی خدا دی قسم جے تئی کامل بھال بھلے سے کہنا عشق حضور دا رب کہیں کوڑے سے کہنا جے دے ویلے کامل رنگ لا چھوڑے میڈا کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید نورے مارتے اللہ چھوڑے فرمائنے جدہ عشق فرید استاد تھیا سب علم عمل برباد تھیا پر حضرت دل آباد تھیا سو وجد کنو لکھ حال کنو فرمائنے جتانی کامل بھال بھلیندہ کہنی عشق میرے محمد دا رب کہیں کو دیندہ کہنی یارو کائنات مشہور حالے کونین مشہور مثالے مجنون دا دل لیلہ دے نال آکے سے ڈٹھے وے اے حضور دے منبر تے لیلہ مجنون دا گال ہی کریں دے اسادوں وے گال ہے کہ مجازی موہ محبوب بھی اے حقیقی موہ محبوب اسا کہندوں تا مجازی موہ محبوب انہیں دا عشق دی تھی جو لوگ انہیں دا مثالاں پیاریں دے تے تو تا ہی محبوب حقیقی دا موہ بھئی اپنے عشق تا دیکھ لیکن مسلمانوں مجنون دا دل جری لیلہ دے نال ہاں اور رنگ دی سانولی ہے فرمائنے پیو سمجھائیو سے عقل نہ آئیو سے استاد سمجھائیو سے عقل نہ آئیو سے سوری کو مجبور تھی دسائیو سے آنکھوں سے ظاہر بھی نگاہ تو کو خوب کتاب گمراہ ہے مسلمانوں اے حضرت حاجی شاہ سید رب دا ولی گزرے اے انہاں دے شیر آپ فرمیندن لوگیں آکھا مجنو کو تیری لیلہ سخت سیاہ ہے مجنو پھر جواب دیتا ذرا درد چھک کر آہے آنکھوں سے ظاہر بھی نگاہ تو کو خوب کتاب گمراہ ہے دید ہوئے تا قسم خدا واللیل اذا یغشاہ شب اسرا لیل قدر موزاغ کجل کالا ہے کعبہ کالے ویس اندر مخلوق دی سجدہ گاہے یارو مجنون دیا دلیلہ تا سن آدھے وے میں کجو آدھے بیٹھو لیلہ کالیے اے دسو ہوئے اے لیلۃ القدر جن کو اللہ سے قرآن چاکھے جو لیلۃ القدر خیر من الف شہر فرمائنے 1000 مہینہ ایک پاسے اے رات ایک پاسے وکھے 1000 مہینے دی رات جری لیلۃ القدر دی رات دسو ہمیں کو کالیے یا چٹیے وکھے شب اسرا جیری رات میں دا محبوب میراج تے گیا تے اللہ دا دیدار کرتے آیا دسو ہوا رات کالیے یا چٹیے وکھے کعبہ شریف جیرا خلاف پئی کھڑے
ہی کو دیکھو ہاں کعبے دا غلاف کالا یا چٹا ہے آکھے شب اسرا تے لیل قدر موزاغ کا جل کالا ہے کعبہ کالے وے ساندر مخلوق دی سجدہ گاہے فائق اکھ حق بھی مجنوں وچ لیلا نور خدا ہے کاملہ دن وے جیری دل لیلا دے پچھوں مجبور ہے اوندے کتے کالوین لیلا دیوی نور ہے تے جڑا عاشق پاک حضور ہے وہ چپ کر بیت سبحان اللہ نہ کھے اتنی مجبور ہے نبی سونے دے رنگے ہوئے ایک دیہارے مجنوں کو پیو آچا آکے زوئے اے جھاگلیوں والنا سدھے پاسے والیوں وہ اباؤ کی میں آکے تو جو کالی ون پسند کیتی ہے جے اگر اللہ سے کال ون پسند کریں دا اللہ سے چٹا پھولی بڑھائے پیلا پھولی بڑھائے گلاب دا پھولی بڑھائے جے اگر اللہ سے کال ون پسند کریں دا والا ایک پھول کالائی تا بنا چھوڑیں دا والا سیر جھکا بیٹھے آدھے تھیوں تا ابا تھیوں تا کعبہ ہنٹے دینال کیا جھیڑے لاما وہ او کی میں آکھے خدا میرا سیانا یا تائیں آگے ہے آکھے وہ او کی میں دستا سہی وہ آکھے ابا کائنوی ڈٹھا او پھول جیرے ویلے کمڑی دے وال جتیے ویچ لتڑی دے او بیا پھول لتڑی جے تا لتڑی جے ایک کالے پھول دا لتڑی جان کڈاؤں کنو برداشت ہی لے مسلمانوں حضرت جلال الدین رومی رحمت اللہ علیہ آپ فرمیندن کہیں ڈٹھا مجنوں کو جیڑا ریت لے علاقے دے وچ بیٹھے بس ریت ہی ریتے ریت دے پہاڑن فرمائنے انگل دی کلم بڑھائی بیٹھے ریت دی تختی بڑھائی بیٹھے تے ہر جاتے لیلا لیلا لکھوائی بیٹھے پوچھانا لے پوچھے وہ کملا تھی گئی اے دھوپ دے وچ ریتے بیٹھی گرم ریتے اے لیلا لیلا جو لکھدا بیٹھی کیوں لکھدا بیٹھی کیا تے کو مل دے ہوں آکے کملے تو ہے وے میں کملا کائیں وہ او کی میں آکے جائیں ویلے لیلا دا نا لکھدا میرے دل کو سکون مل کامل کہندن وجہ اگر مجنوں لیلا دا نا لکھے ان کو سکون مل دے کنجوس آتے دے سامنے محمد دا ذکر تھی وے جانی سبحان اللہ کہن بھی کرے دا میرے نبی سیندے رنگے ہوئے فرمائنے لیلا مجنوں دا بھی دیکھ پیار لیلا دا عاشق دا عشق بھی تھی اور میرے محمد دے عاشق دا عشق بھی